یارو کیویں کو رنگ لگے فرمائے جڑا موت کنو ڈر گئیے دوہیں جہانے تر گئیے یارو تا موت کنو ڈر گئی ہے ایمان نہ لکھو ہاں اپنے اتے موت آونی ہے یا کہنا صحیح جند ڈاہ مربے اپنے اندے اتے موت ہو سے جیرا ٹریکٹر ٹرالی نمی گھنا ہے اندے اتے بھی ہو سے موت فرمائنے قسم رب دی اوہا قوم جامنی کائنی جند مہتے مٹی آمنی کائنی جیڑا عرشے والے رب دا قرآن ہندے وچ موت دا بیان عرشے والا رب فرمیں دے کلو نفس ذائقۃ الموت ہر نفس نے موت دا ذائقہ چکھنے و یارو سیانے بیٹھو چکھیں دی چنگی شہے یا ماری شہے سیر لڑیں دو زبان نوے چلیں دے چنگی شہے نبی سید عاشقو مفتی صاحب موجود ہیں انہیں کنو پچھو ایک باری سبحان اللہ کرو نیوے گناہ معاف تھی ویندن نیوے درجات بلند تھی ویندن نیوے نیکیاں مل پم دینا آیت بیٹھی آج 100 دفعہ پڑھچا محمد ساجد سید روح کو بھجوا رب بھی راضی ہو سی سید العرب بھی راضی ہو سبحان اللہ میں عرض بیٹھا کرنا جو چکھینی چنگی شاہ یا ماری چنگی آنکھوں ماری شاہ کو تا کہیں نہیں چکھا جائیں وچ رب لطف نہیں رکھا ان کو کہیں بندے نہیں چکھا مکہ سمجھے موت مصیبتی مصیبت نام نا ایدے وچ ایک نیرالی لذات جیڑی نسی کملی والے حضرت میرے آقا کریم فرمے دینا الموت جسرن یوسل الحبیب الى الحبیب فرمائنے موت ایک پلے جتو لکھنا خدای کلے اے او پلے جڑی مرید کو پیر ملے دیئے جڑی محب کو محبوب ملے دیئے جڑی امتی کو رسول ملے دیئے جڑی بندے کو خود رب کنے کھنتے وے دیئے جتنی ہاں پل تبی دی کائنی زیارت حضور دی تھی دی کائنی جڑا بندہ ہی پل کنو سیدھا وے دے جڑا چاوتے قبر دے کوٹھے وے جاوے دے مٹھا محمد ان کو ٹرتے زیارت کراوے دے مسلمانوں آج لوگ کھینر میاں جیندے دا جہانے موئے دا مکانے جو کچھ کرے بندہ اتھائی جامتے خانے خبر کون گے کون خبر رکھے موئے ہوئی دی اور تا دل سل بڑھ گے حسین حضور فرمین عام نہ سمجھی القبر روزتم من ریاض الجنہ او قبر مومن دی جنت دے باغے وچو باغے کالی کوٹھانی وچ بلدہ چراغے حسین دیا تا شدہ مر دیا تا دل سلبان ہن جنت کا دے دو زکیا فرمائنے میں محمد دا کلمہ پڑھ دی میرے گال ہی تے اعتبار کی تا کر وہ دل سلمی بڑھ دے بھاویں جو انہیں دا روح جسم کنو مکلاوے دے والوی رب جسم نال روح دا کنکشن پاوے دے جیڑا کچھ جسم نال بھی گزر دی ہوں دیئے سرکار فرمیندن روح کو دہدہ کھڑا ہو دے سرکار فرمیندن جیڑے ویلے دھوامن دا ارادہ میت کو کریں دن پھٹے تے سمیں دن اندے کپڑے پھڑیں دن پانی وہیں دن جڑا سابن کسیں دن میت تھوڑی روتے علیں دن ابے رحمنی یا غسال و تمامن اللہ زیادہ زور نا پی علامی زور دا سابن نا پی کسامی سکرات موت میری رگ رگ نہ کھیڑ گئے میرے اتے رحم فرمامی فرمانے علیندہ پہ سن دے کیسے جڑا نمہ کفن پہ
پویں دن سرما تیل بھی لے دن جداں گھوٹ بنا پھراویں تے سجنے وچ ونج رکھیں دن سرکار فرمیں دن ہمیں چالی لنگی پئی پہ ہر سجان دی پوری سنیان فرمائی پہ یا رسول اللہ تھوڑے فرمان نال تا سڑائیں نہیں مانے لیکن سونے دو ڈور تھیا ہویا کپڑا اکھیں دے سامنے آوے کاکھ نہیں نظر دا تے جڑا اتنی لنگیاں پئی پہ او کیویں سنیانی پہ فرمانے جتانی روح دا پکھی جسم دے پنجرے وچ ہا اکھیں دے سوراخیں کنوں تکیں دا جڑا آزاد تھی گئے ہن ساری دی سنیان فرمائی پہ دہدا پہ اے میری مٹھڑی اماں کھڑی رون دیئے اے میرا پھرا کھڑا رون دے اے میرا پھرا بھی روندہ کھڑے پھیر بھی روندی کھڑیے فرمائنے ساری دی سنیان فرمائی پہ لیکن ہے کاس دل وچ لکائی پہ آدھے آج رات میرا پھرا میں کٹی کیسے آج میرا ویر میں کو بنجن نہ دے سے آج میری پھیڑ میرا کھٹڑا چھلے سے آج میرا پتر میں کو مہمانیاں دے سے لیکن قسم رب دی جڑا موت چک کھٹے سے کوئی بھی کہنا راتی ٹھیکے سے ہر کوئی ٹھیکے دے باہر کٹھے سے جڑا میا تو سنیت ویسے روت پکرے سے یہاں نگری ملک پر آیا ہے اتھا آسر رکھن اچایا ہے مٹھو رہن نہیں دے دے کرن روانہ سرکار فرمین دینا ساری آسان دل وچ لکائی ویسے قبر دی تیاری بنائی ویسے جڑا ہوں کچھیں دینا چند قدم تک وین دینا میت والے دے آدھے وہ میں کچھ آمانا لے میرے نال وفا فرما مانا لے یارو اتنی منت لبا ہے جیویں میں کو دنیا دو کھاڑی تے اندے دو کھوچ ناوا ہے وفادار محمد نال گانڈھا گنڈھا ہے آخری گال فرمائنے جائے ویلے کبار سمیں دن جڑا موری والی سیل بند کریں دن والمیا تھوڑی بھولیں دن آدھے وہ مستریا میرے سجن روندے کھڑیں وہ یارا والموکہ رب نہ دے سے پھرا دا چہرہ والپھرا نہ تکے سے سجن والنظران چناؤ سے وہ یارا منت لا چا یہ سومے والی سل ہٹا چا میں کو آخری واری پھرا دا دیدار کرا چا فرمانے کوئی توجہ نہیں دے دے اپنی مرضی نال کھڑے نا مٹی سٹیں دے سرکار فرمے دن جڑا دفن کر واپس ہوئے دن یسمعو قرآن یالہم سرکار فرمے دن کانٹھے دا رواٹی سندا پہ جتیں دا چکاٹی سندا پہ یارو میں تو ہاں کنو پچھدا گناہگارے تے بھمنے کو کارے سرکار فرمے دن جتیں دا چکاٹ یارو ایمان نہ لکھو ہاں سندا او ہے نا جڑا جیندہ ہو گئی تے جیندہ امتی نہیں مواؤ نبی کی میں مر سکتے سرکار فرمے دن جیرے ویلے جتیں دا چکاٹی مکوے دے کانٹھیں دا رواٹی مکوے دے ہوئے میاں تو دا سو دے ہوئے ٹھڈا سا پھرے دے روتے اکھیں دے گزر گئی گزران غم دے سانگ رہیوں سے ڈٹھڑا محال جہان پلڑے کچھ نبیوں سے فرمانے ہوئے لے میت کو لکھ لکھ وسواس ہوں دے عرب دا ماہی ہوں دے پاس ہوں دے فرمے دن وہ میرا امتیا جیندہ نانا چیندہ ہمیں دنیا والے نالی جارے
باغ ملے ہا مسجد لنکھنا میں دہا میں وچی نئے نال یاری رکھی او سارے کنڈ والا گنی جیدہ نانا چیدہ ہمیں مدینے کنو ٹورتے آگنی ان میں کو سنیان دے اللہ مرتے دے ذمے تیری قبر کو جنت باغ بنا من میرے سبحان اللہ مسلمانو جائے میرے بندہ محبوب کو سننے دے اللہ وال 5 انعام لے دے پر ہن وقت زیادہ تھی گے 9 بجے دا اعلان کتنے 20 منٹ پہ رہ دینا میرے استاد محترم بیان کرے سن لیکن یاد رکھو قبلہ صحیح اس ساری زندگی پیچھے تے اندازہ کرو کتنی گزر گئی ہے باقی چوکھی ودی ہے زیادہ کنو زیادہ 50 سال تک کیوں کھا بندہ پیا جیندے لیکن ہندے وچ تکرار تے جھیڑے میں آدھا سب کچھ بھلاؤ مٹھے محمد دی خاطر محبت نال نبھاؤ اے ہون استاد صاحب خطاب کرے سن لیکن خطاب کرو پہلے میں نعرہ چمارا جو پتہ لگے جو عاشق تھریے بیٹھو یا ڈریے بیٹھو تے انشاءاللہ استاد صاحب محبت نال واز کرے سن اگر 10-15 منٹ تے تھی وے سن تے یار دے ذکر